زندگی دے وچ ہر بندہ ایہہ چاہندا ہے کہ میں اک واری مسجد نبوی جاواں، روضہ رسول دی زیارت کراں، یا ہر بندے دی ایہہ خواہش ہوندی ہے، حسرت ہوندی ہے کہ کاش میں خانہ کعبہ جاواں، بیت اللہ دی زیارت کراں، اوتھے اللہ دا در ویکھاں، اللہ دا گھر ویکھاں۔ تے ایہہ بڑے نصیب دی گل ہوندی ہے۔ پتہ جے کدے کدی پڑھدے ہوندے ساں تے سندے وی ہوندے ساں کہ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ ایہہ ساری قسمت نصیب دی گل ہے۔ تے جنہاں نوں اللہ نے اجے تک نہیں بلایا، ایہدا مطلب ایہہ نہیں کہ اللہ اوہناں نال غصے وے، اللہ اوہناں نال بڑا راضی ہے۔ لیکن ہو سکدا اوہناں دی اللہ تڑپ ویکھنا چاہندا ہووے۔ تسی اللہ کولوں گڑگڑا کے منگو، اوہ دین والا ہے تے اوہ ہی دین والا ہے، سوا اوہدے توں سنن والا ہور کوئی نہیں۔ چاہے پتھر دے وچ کیڑا ہے، چاہے کوئی انسان ہے، جیہڑی بولی، جیہڑی زبان وی جاندا ہے، پنجابی، اردو، فارسی، انگلش، گریکی، عربی، ہر زبان نوں اوہ جاندا ہے۔ جے تہانوں عربی پڑھنی نہیں آندی تے اوہ پنجابی وچ وی تہاڈی گل نوں سمجھدا۔ تسی بولو، تسی اپنی گریہ زاری کرو، اپنے ہاڑے، اپنے درد، اپنے دکھ اوہدی بارگاہ دے وچ رکھو تے انشاءاللہ اوہ تہاڈی مراد ضرور پوری کرے گا۔ اسی اس ٹائم عمرہ کرن واسطے حرم پاک جا رہے ہاں۔ ہاں جی، ہر بندے دی خواہش، ہر بندے دی حسرت، ہر بندے دی دلی مراد ہوندی ہے کہ ساڈی وی کوئی ایہو جہی رات، کوئی ایہو جہا دن آوے کہ جدن اسی وی خوشی دے نال سوں نہ سکیے کہ اج اسی اس در اتے جا رہے ہاں۔ پتہ جے، کوئی مہینے پہلاں میں اک شعر پڑھدا ساں پیا کہ اللہ مدت ہوئی مینوں سکدیاں نوں، جوگی سانگ بنان نوں جی کردا۔ تیرے گھر آواں، تیرے در ویکھاں، تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں۔ جتھے اک نماز دی لکھ بندی، اوتھے پھیریاں پان نوں جی کردا۔ ایہہ ہر بندے دی، ہر ایمان والے دی ایہہ خواہش ہے۔ میں دعا کرنا جیہڑے ویہندے نیں پئے، اللہ پاک دی ذات ایہناں ساریاں نوں بلا لے۔ آکھو آمین۔ جے تہاڈا ساریاں دا ایہہ دل کردا ہے تے ویڈیو چنگی لگے کہ شیئر وی لازمی کر چھڑیو۔ پتہ کیوں ہو رہے؟ کسے دی آمین دا صدقہ اللہ قبول کر لے تے تہانوں بلا لوے۔ میں دعا کرنا مالکا، جیہڑے جیہڑے ویڈیو ویکھ کے تے دعا کردے نیں، آمین پئے بولدے نیں، اللہ چھیتی چھیتی اوہناں نوں بلا لے۔ ایسے رمضان دے وچ ہی بلا لے، ایسے حج تے اوہناں نوں بلا لے۔ یا اللہ، جیہڑے پریشان نیں، دکھی نیں، مجبور نیں، بیمار نیں، گھروں بے گھر نیں، پردیساں چ پئے کھجل ہوندے نیں، کرائے دیاں مکاناں تے کھجل پئے ہوندے نیں، اولاد ولوں پریشان نیں، مالکا ساریاں دیاں پریشانیاں دور کر دے۔ ہاں جی، آکھو ہاں آمین۔ ایہہ اوہ راستہ ہے، ایہہ تسی ویکھ رہے ہو، تہانوں ماشاءاللہ نظر آ رہیا کلاک ٹاور، ایہنوں مکہ ٹاور وی اسی پنجابی دے وچ پئے اپنے اپنے ناں رکھے نیں۔